بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈے دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، ماشاءاللہ، تے اج میں اکلا ہی ہاں اتھوں باغ چوں امرود پٹدا وندا، کیونکہ ماموں ہوری اوتھے آرے تے لگے ہوئے نیں۔ اس وجہ توں مینوں اکلے نوں امرود پٹنے پے گئے نیں۔ تے او جو ہن نا پرلی سائیڈ والیاں دو لائناں، دو لائناں تے انج میں توڑ تک ہی مطلب پٹ لئیاں نیں امروداں دیاں۔ تے اے ہن اس سائیڈ توں انج مطلب انج واپس نوں آندا پیاں تے انج اے تن لائناں ہن، اے توڑ تک پٹ کے تے انشاءاللہ مڑ اس توں بعد میں اپنا پھٹا لاساں۔ ہاں جی، ماشاءاللہ، تے اگے اک بالٹی میں سٹ آیا بھر کے تے دوسری بالٹی ہے، میں اتنے اک پٹی کھڑوتا۔ تے اللہ پاک خیر سکھ رکھے تے دو بالٹیاں وی ہو گئیاں، تقریباً میری دیہاڑی مطلب پوری کرا جاسن انشاءاللہ، امید تے ہے۔ تے اللہ پاک خیر کرسی۔ فی الحال تے میں پٹدا وناں امرود تے مطلب اللہ نوں یاد کر کے۔ گرمی وی بہت زیادہ ہے اج تے جیہڑی دھپ ہے نا، او وی بڑی تیز لگی کھڑوتی۔ تے فی الحال میتھوں جیہڑے ان دے وچ بوٹے ہن نا جوار دے، انہاں دے اندر نہیں جایا گیا اس گرمی دی وجہ توں۔ میں آکھیا بھئی گرمی بہت زیادہ ہے تے میں اندر جا کے طبیعت خراب کرنی، لہٰذا اس کر کے میں اندرلے بوٹیاں توں نہیں پٹے۔ تے ماشاءاللہ باہرلے بوٹیاں توں میں پٹدا وناں۔ اے ویکھو جی امروداں دی کی صورتحال ہے۔ ویکھو ماشاءاللہ امرود جو ہے نا کافی حد تک پک گئے نیں اور بہت ہی مٹھا امرود ہے جی ساڈے باغ دا۔ ماشاءاللہ اسی تے آپ سارا دن کھانے آں، چاہے ڈھڈ چ پیڑ وی پے جاوے، پر کھاندے۔ فی الحال ماموں ہوری وی کھاندے نیں تے میں وی کھانا۔ ہاں جی، اللہ کیتا تے میں تقریباً کوئی ڈیڑھ اک بالٹی امروداں دی توڑی ہے، کیونکہ ماشاءاللہ پکے اتنے کی آن۔ اک بالٹی اگے سٹ آیا تے ادھی اک بالٹی ہے ماشاءاللہ۔ تے نال ہے کھڑوتا جی نیبواں دا بوٹا، دیسی نیبو ایندے تے لگدے نیں۔ تے ہن میں فی الحال نیبو تروڑ رہیا، کیونکہ او امروداں اتے پا کے دیویندے نیں، اس وجہ توں۔ اے ویکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے بہت خوبصورت ہوندے نیں۔ اے دیسی نیبو نیں، انہاں دا بہت زیادہ فائدہ وی ہوندا ہے۔ تے نالے امروداں تے پا کے دینا میں، اس وجہ توں اے توڑ کے اتھوں ہی لے جانا۔ چلو اے تے فائدہ ہویا نا اتھوں باغ وچوں کہ نال امرود وی ہن تے نال ہی نیبو وی ہن۔ ہاں جی، تے کنڈے وی بڑے لگدے نیں توڑن لگیاں، پر مڑ ہن توڑنے تے ہن ہی نا۔ تے ڈیڑھ اک بالٹی پٹ کے امروداں دی تے اس توں بعد فی الحال تے میں بس کر چھڈی اے۔ بھئی اللہ خیر سکھ رکھے تے مڑ کل وی پٹنے نیں، کل جمعہ ہے نا، اس وجہ توں۔ جی ماشاءاللہ تے نیبو تے کافی سارے لگے ہوئے نیں، پر فی الحال جتنی اک آپاں نوں ضرورت ہے، آپاں اتنے اک ہی پٹنے آں۔ ضرورت توں زیادہ پٹ کے ایویں ضائع کے کرنے نیں۔ ہاں جی ماشاءاللہ تے میری جو ڈیڑھ اک بالٹی ہے نا، اوندے وچوں اے امرود نکلے نیں جیہڑے کہ کھرجی دے وچ میں پا دتے نیں۔ ماشاءاللہ اے اتنے اک ہی ہن۔ تے ہن ماموں ہوری ایویں سکوٹر تے کھرجی وی مینوں پھڑاسن نال باقی دا سامان وی۔ تے اے ویکھو اے بیٹھے نیں جی ماموں ہوری، مطلب ساری لیبر بیٹھی ریسٹ کر رہی، نال چاہ پی رہی، کیونکہ گرمی بہت زیادہ ہے، اس وجہ توں مڑ او جلدی جلدی انہاں ریسٹ کیتی۔ ویکھو ماشاءاللہ چاچو لیاقت ہوری وی بیٹھے نیں، ماموں ہوری نیں، اے بگی پائی نیں، امجد ہوری تے ساری لیبر ہی مطلب اکٹھی، منشی بھائی وی بیٹھے نیں۔ تے فی الحال اے او سامنے لکڑی چیر رہے نیں۔ اے ویکھو، کل تک تے رستہ ہی کوئی نہیں بنیا ہا لکڑی دا، تے شام تک مطلب راہ بنایا انہیں، لکڑی جوڑیاں نیں اس سائیڈ تے۔ تے اے ویکھو، اے اج the debt چ انہاں وڈھیاں نیں ہن تک۔ تے ہن فی الحال چاہ پیندے وندے نیں۔ تے جو میرا ہے نا پھٹا تے او پچھلا سٹینڈ جیہا او ادھر رکھیا ہویا ہے، مڑ مطلب بھئی بارش بورش وی آ جاندی ہے، اس وجہ توں بچاؤ کر کے ہوندا ہے۔ ویکھو اے پے نیں جی میرے دوویں پھٹے۔ اے ہک تھلے والا پھٹا ہے جیہڑا تھلے ہوندا ہے، تے اے پچھلی ٹیک جیہی ہے جیندے وچ کہ امرود جوڑے جاندے نیں۔ اے ویکھو، اے ایندے مگر کی کی جگاڑ لایا ہویا ہے۔ اے ہک، دو، تن، چار، پنج تے چھ، چھ پیس پچھے لا کے تے اے ویکھو اساں مطلب اے پھٹا جیہا تیار کیتا ہے۔ کی کریے مڑ، حالات جو انج دے نیں، گزارا تے کرنا ہی ہے نا۔ تے اللہ نوں یاد کر کے ہن ماموں ہوراں نوں آکھنا ہے، ماموں ہوری اوتھے چھڈ آسن چوک تے، مطلب جڑوا کے وی امرود تے او واپس آ جاسن، سارے تے کم کرسن۔ تے اللہ نوں یاد کر کے میں اوتھے بہنا، مڑ جیہڑا ہے مقدراں دا رب رزق دیسی انشاءاللہ۔ ہاں جی، تے اج اڈا لانا پیا مینوں اکلے نوں، اس وجہ توں مینوں کافی ساری لیٹ ہو گئی، تقریباً 10:15 the time ہو گیا۔ تے ہن ہی اللہ نوں یاد کر کے تے جی میں اڈا لایا ہے۔ اے کوئی امرود وغیرہ جوڑے نیں، اے تھلے گھاہ پٹ کے لیندا ہے، اتھوں روح وچوں گھاہ پٹ کے لیندا، کیونکہ اج مینوں پتے توڑنے یاد نہیں رہے۔ اس وجہ توں مینوں جی ایہہ سسٹم بنانا پیا۔ تے ایدھر اس سائیڈ تے لفافے وغیرہ ٹنگے نیں، ایندے وچ وڈے لفافے نیں، نال ایہہ نیبو ہن، ایندے چ ایہہ چھوٹے لفافے نیں۔ ایہہ میرا جی کنڈا کھلوتا اے چھوٹا جیہا۔ باقی ایہہ ردی وغیرہ، باؤل، چھری، تے اللہ نوں یاد کر کے اللہ کیتا اڈا میرا ہن تیار اے۔ تے بسم اللہ پڑھ کے بہنے آں اڈے تے، اللہ پاک خیر کرسی انشاءاللہ۔ جو مقدراں دا رزق ہے نا، اوہ اللہ پاک دیوے گا جی۔ تے پچھلا ٹائم ہو گیا، اللہ کیتا ماموں ہوری وی فارغ ہو کے تے اودھروں آ گئے نیں آرے توں۔ ہن ماموں ہوری آہندے نیں کہ انج کرنے آں بھئی میں پھیری لا لینا تے امرود شمرود میں کونج لینا، توں فارغ ہو کے گھر جا۔ تے اج جو ہے نا ماشاءاللہ امرود وی کافی سارے بچے پئے نیں، مطلب اج میری ایڈی سیل کوئی نہیں ہوئی تے اس وجہ توں امرود وی سارے سارے بچے ہوئے نیں۔ تے فی الحال ہن ماموں ہوری نا تیاری کر رہے نیں جی، اوہ پیٹی پچھے بنھن دی ہے، جو پیٹی پئی ہے نا، جیہڑی کہ میرے واسطے کرسی بنائی ہوندی سارا دن میں۔ ایہہ ماموں ہوری ہن پیٹی بنھ کے تے ایندے وچ امرود پا کے تے ہن پھیری لاسن، کیونکہ انہاں ایدھے دیہاڑی پوری کر لئی ہے۔ تے ہن اللہ نوں یاد کر کے میں وی چلنا، چل کے کوئی لیبر والے نال کم کرینے آں، کوئی انہاں دا مطلب کم سنوارنے آں۔ اج لیبر جو ہے نا، اوہ تل وڈھ رہی ہے۔ تے ہن اللہ نوں یاد کر کے ماموں نوں ایتھے سارا کرا کے، سامان پا کے تے مڑ چلنے آں، چل کے ویکھنے آں بھئی لیبر دی کی صورتحال ہے، نال چل کے انہاں نوں کم کرینے آں۔ تے اللہ کیتا ہے تے میں ہن لیبر والیاں کول پہنچ آیا ہاں، تھوڑے جیہے تل وڈھائے نیں۔ تل وڈھاون توں بعد مڑ ساہ ہی بڑا چڑھ گیا، نالے گرمی بہت زیادہ، تلخی جیہی محسوس ہوئی ہے۔ پانی پیتا ہے، پانی پی کے کوئی 10 منٹ ہن ریسٹ کیتی، ریسٹ کرن توں بعد ہن اٹھے آں، اللہ کیتا تے لیبر لگ گئی۔ ہن میں وی اللہ نوں یاد کر کے لگنا انہاں دے نال۔ ایہہ پئی ہے جی میری داتری، تے نال ایہہ باجی ہوری تل وڈھدے ہوندے نیں، باقی لیبر ساری پرلی سائیڈ تے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ تے پچھلا ٹائم ہو گیا، اج گرمی ہے بہت زیادہ، تے میں وی لیبر والیاں نال کم کردی پئی ہاں۔ چلو ایندی وی ہمت ہے جیہڑا ساڈے مگر آ گیا۔ اس آکھیا چلو باجی جو وی میرے کول ہویا ماڑا چنگا تہاڈے نال کم کرائی رکھساں، اتنی گرمی ہے۔ ہاں جی، تے گرمی جو ہے نا، اوہ بہت زیادہ ہے۔ تے ماشاءاللہ باقی لیبر وی ہے پراں نال لگی ہوئی ہے، کئی نال مکئی لاندے وندے نیں۔ تے ایہہ جو پچھلے سائیڈ ہے نا، ایہہ پچھلے انج کر کے تے ایہہ اسی ہتواڑا تقریباً کوئی 3 کنالی وڈھی کھلوتے ہن میرے آون توں پہلے۔ تے ایہہ ہن ہی میں آیا، کوئی 15-20 منٹ ہو گئے ہوسن زیادہ توں زیادہ۔ تے ہن اللہ نوں یاد کر کے انہاں دے نال لگا ہویا۔ تے ایہہ وڈھ کے، وڈھن توں بعد مڑ انہاں نوں بنھنا ہے، بنھ کے کھلے کر کے تے اس توں بعد مطلب اسی محنت دے قابل ہونا، مطلب سانوں محنت دینی۔ تے اللہ پاک خیر کرسی۔ فی الحال تے اللہ نوں یاد کر کے لگے ہوئے آں۔ اج بڑی لیٹ ہو جانی سانوں ایتھے۔ تے اج دا ولاگ ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔